محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ دعوت خطاب دینا ساڈے آنے والے معزز مہمان حضرت مولانا عثمان خادم سلفی صاحب حفظہ اللہ تعالی، جو کہ آن اور اپنے خیالات کا اظہار فرمان۔ حضرت مولانا عثمان خادم سلفی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین سہروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين۔ مختصر حمد و ثنا اللہ جل شانہ دی ذات پاک واسطے ہے، جو ساری کائنات دا خالق مالک رازق ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اسلام دی بنیاد پنجاں چیزاں تے ہے، او دے اندروں نماز ایک ایسی چیز ہے کہ جدے اتے پورا دین جڑا ہے قائم ہے، دائم ہے۔ اگر نماز قائم ہے، نماز پڑھیں گے تے دین قائم ہے۔ اگر نماز نو چھوڑ دیاں گے، گرا دیاں گے تے سمجھو کہ دین نو گرا دیتا ہے۔ چند منٹ اندر اپنی گفتگو نو سمیٹن دی کوشش کراں گا۔ آئیے توجہ کیجئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل پڑھیے تے ساری پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر رہے ہے، فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اللہ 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 قربان جاواں، فرمایا حافظوا علی الصلوات،
فرمایا نمازاں دی حفاظت کرو ساریاں نمازاں دی حفاظت کرو فجر ظہر عصر مغرب عشاء پنجے نمازاں ساریاں نمازاں دی حفاظت کرو اللہ فرماتے نے والصلاۃ الوسطی کائنات دے لوگو خصوصاً بالخصوص نماز عصر دی حفاظت کرو اللہ دے پیغمبر نے فرمایا ہے نبی پاک فرماندے نے کائنات دے لوگو جس بندے نے اپنی زندگی دے اندر ایک نماز عصر جان بوجھ کے چھڑ دیتی ہے صرف ایک نماز اپنی زندگی دے اندر جان بوجھ کے ترک کر دیتی ہے فرمایا مالو واہلو کائنات دے لوگو اس بندے دی دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ اس بندے دا مال بھی ہلاک ہو گیا اس بندے دی دولت ہلاک ہو گئی اس بندے دے بیوی بچے اہلو عیال بھی ہلاک ہو گیا ہے اللہ اکبر اللہ پڑھیے نماز بڑی ضروری ہے اللہ فرماندے نے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ دا قرآن ہے اللہ فرماتے ہیں کل قد علم صلاتہ و تسبیحہ کائنات دے لوگو اللہ دی زمین تے اللہ دی ہر مخلوق رب دی نماز پڑھ دیئے اللہ دی تسبیح بیان کر دیئے درندے نماز پڑھن چرندے نماز پڑھن حشرات نماز پڑھن جنات نماز پڑھن کائنات دیو لوگو اللہ دی ہر مخلوق نماز پڑھ دیئے نئی نماز پڑھ دا تے بس انسان ہی نماز نہیں پڑھ دا اللہ اکبر لا پڑھیا کرو نماز بڑی ضروری ہے اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا فرمایا کائنات دے لوگو قسم مومنت نماز وقت مکرم در فرد کیتی ہے فجر وقت فرد ظہر عصر مغرب عشاء اپنے ٹائم تے اساں فرد کیتی ہے ہر نماز نو اللہ نے دے وقت مکرم تے فرد کیتا ہے سانو دے وقت مکرم در ادا کرنا چاہیے اللہ دی زمین اتے جتنے بھی ادیان نے جتنے بھی مذہب نے ہر مذہب والے نے ہر دین والے نے اپنی عبادت دا ٹائم مقرر کیتا ہے اور جگہ مقرر کیتی ہے ہر مذہب والا اپنی عبادت دے وقت اپنی عبادت گاہ وچ نظر آندا ہے بس ایک مسلمان ہی ہے جڑا عبادت دے وقت بازاراں وچ نظر آندا ہے جڑا عبادت دے وقت پیلیاں نو پانی لگاندا نظر آندا ہے جڑا عبادت دے وقت دکاناں کھولیاں تے بیٹھا نظر آندا ہے جڑا عبادت دے وقت چوکاں وچ نظر آندا ہے اللہ اکبر اللہ غور کرنا ذرا توجہ کرنا ذرا کتنی اہم ہے نماز ایک واقعہ تواڈے سامنے ذکر کرن لگا مثال دین لگا وا اس وقت اللہ دے گھر بیت اللہ دا طواف ہو رہا ہے کہ نہیں بولو ذرا اللہ دے گھر بیت اللہ دا طواف ہوندا پیا کہ نہیں ہو رہا ہے کل رک جائے گا نہیں رکے گا پرسوں بھی نہیں رکے گا جمعے والے دن ہفتے والے دن اتوار سوموار منگل بدھ اللہ دے گھر بیت اللہ دا طواف نہیں رکدا کسے بھی گڑی نہیں رکدا اللہ دی زمین اتے اللہ نے سال وچ 12 مہینے بنائے نے جدرانہ بالی والے ہو اللہ نے کوئی بھی مہینہ ایسا نہیں بنایا کوئی بھی مہینہ ایسا نہیں بنایا جدے وچ اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہوئے 12 مہینیاں دے وچ ایک
ایک مہینے دے اندر اللہ نے 30 دن بنائے نے 30 دنوں دے اندر ایک دن ایسا نہیں جدوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہے ایک دن وچ 24 گھنٹے 24 گھنٹیاں دے اندر ایک دن ایک گھنٹہ بھی ایسا نہیں جدوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہے ایک گھنٹے اندر 60 منٹ ہوندے نے ایک منٹ ایسا نہیں جدوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہوئے ایک منٹ اندر 60 سیکنڈ 60 سیکنڈ دے اندر ایک سیکنڈ ایسا نہیں جدوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہوئے دن ہووے یا رات ہووے صبح ہووے یا شام ہووے کسے بھی حالت اندر بارش اندر گرمی اندر سردی اندر اللہ دے گھر بیت اللہ دا طواف نہیں جے رکدا کائنات دے لوگوں اللہ دی زمین تے ایک گھڑی ایسی ہے جدوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رکدا ہے وہ گھڑی کیڑی گھڑی ہے اللہ دے گھر بیت اللہ دا طواف کدی نہیں رکدا ہاں ایک گھڑی ایسی ہے جدوں فرض نماز کھڑی ہو جاندی ادوں اللہ دے گھر بیت اللہ دا طواف رک جاندا ہے کدوں رکدا ہے جدو فرد نماز کھڑی ہو جاندی ہے اللہ اکبر اللہ کائنات دیو لوگو اللہ دسنا چاہندے نے میرے گھر بیت اللہ دا طواف بڑا ہی اہم ہے جڑا میں کدی نہیں رکن دیندا راتاں نو بھی نہیں دناں نو بھی نہیں روکدا میں اپنے گھر بیت اللہ دا طواف کدی نہیں جے رکن دیندا میرے گھر بیت اللہ دا طواف بڑا اہم ہے لیکن میں نماز دے ٹائم تے اپنے گھر بیت اللہ دا طواف روک کے دس رہا ماں میرے بیت اللہ دے طواف نالو بھی اہم کام میں تے نماز ہے یہ نماز ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار اللہ دے گھر بیت اللہ دا طواف رک جائے ساڑی دکانداری کیوں نہیں رک دی اللہ دے گھر بیت اللہ دا طواف رک جائے ساڑی کپڑے سلائی کرنے والی مشین کیوں نہیں رک دی اللہ دے گھر بیت اللہ دا طواف رک جائے ساڑی کھیتی باڑی کیوں نہیں رک دی اللہ دے گھر بیت اللہ دا طواف رک جائے ساڑیاں فیکٹریاں کیوں نہیں رک دیاں پھیری لگان والے تیری پھیری لگان تے سبزی بیچنی کیوں نہیں رک دی اللہ دے گھر بیت اللہ دا طواف اللہ اپنے گھر بیت اللہ دا طواف روک کے دس رہے نے میرے گھر بیت اللہ دا طواف بڑا اہم ہے اللہ اکبر اللہ لیکن بیت اللہ دے طواف تمہیں اہم کم میں تے لوگوں کڑائے نماز دا کام ہے اس وقت پڑھیا کرو نماز بڑی اہم ہے نماز بڑی ضروری ہے میرے پیغمبر کو ایک بندہ آیا آکے کہندا محبوب ایک کپڑے اندر نماز ہو جاندی ہے کہ نہیں محبوب سونیا دسو ایک کپڑے اندر نماز ہو جاندی ہے کہ نہیں اللہ دے پیغمبر نے اپنے صحابہ لی اشارہ فرمایا ویک میرے ایسے صحابہ بیٹھے نے جنہ دے تن تے لپیٹن واسطے صرف ایکو کپڑا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دارا سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے کائنات دے لوگو میں پیغمبر دے 70 دے قریب اصحاب صفہ نو جاننا جنہ دے کول صرف ایکو کپڑا ہندا پوری زندگی ایک کپڑے نال گزار دیتی صرف ایک کپڑا صبح ہوندی کپڑا انہاں دا لباس بن جاندا اور رات ہوندی وہی کپڑا انہاں دا بستر بن جاندا کائنات دے لوگو میرے پیغمبر دے صحابہ اپنے جسم تے صرف ایک ایک کپڑے دے نال نمازاں بھی پڑھن زندگی بسر کرن لیکن اج دیکھو ذرا سوچو تے صحیح ایک ٹائم اندر پوری زندگی دی گل نہیں کردے صرف ایک ٹائم اندر مسجد اندر بیٹھے ہاں ساڈے جسم دے اوتے پتہ نہیں 7 8 9 9 10 کپڑے نے توجہ کرنا ذرا سر تے ٹوپی ایک کپڑا
जिसम ते कमीज 2 कपड़े, थले बुनियान 3 कपड़े, शलवार 4 कपड़े, सर्दियों के अंदर पजामा 5 कपड़े, और हाइनक लगा लो 6 कपड़े, उत्ते कोट लगा लो 7 कपड़े, दस्ती रुमाल लगा लो 8 कपड़े, सर्दियों के अंदर चंदर लगा लो 8 कपड़े, जलापा पहन लो 9 कपड़े। कायनात दे लोगो एक एक वक्त अंदर अल्लाह ने सानू 7 7 8 8 9 9 कपड़े दिते ने, लेकिन घरां दे अंदर पे कपड़ियां दा हिसाब भी कोई नहीं। बरीक केस पड़े होए, अलमारियां भरियां होइयां। कायनात दे लोगो साडे घरां दे अंदर संदूक भरे होए ने कपड़ियां दे नाल, किलियां भरियां होइयां कपड़ियां दे नाल। मैं पूछना चाहना वा, मैं सवाल करना चाहना वा, कायनात दे लोगो अल्लाह ने मेरे पैगंबर दे सहाबा नू एक एक कपड़ा अता कीता है, लेकिन अज एक वक्त अंदर अल्लाह ने सानू कई के कपड़े अता की देने। दसो खादरा, अगर कल कियामत वाले दिन अल्लाह ने अपनी बारगाह दे अंदर खड़ा करके सवाल कर लिया, ओए कायनात वालियो मैं अपने पैगंबर ते सहाबा नू एक एक कपड़ा अता कीता, मैं तुहानू तुहाडी जिंदगी ते सिर्फ एक टाइम अंदर 7 7 8 8 कपड़े अता कीते। दसो नमाज़ां क्यों न पढ़दे ते रब नू की जवाब देवांगे? कायनात दे लोगो नमाज बड़ी जरूरी है। ऐसे वास्ते अल्लाह फरमांदे ने हाफिज़ू अला सलावात वस्सलातिल मुस्ता वकुमू लिल्लाहि कानितीन। अल्लाहु अकबर, अल्लाह पढ़िया करो नमाज। जांदियां जांदियां पैगामे मुहब्बत क्यों ना देंदा जावा। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो। मौलाना शेखुल कुरान, मौलाना शेखुल हदीस हज़रत मौलाना अब्दुल मन्नान राखसा साहब तशरीफ ले आए ने। दुआ करो अल्लाह रब्बुल इज़्ज़त इन्हां दी जिंदगी अंदर इल्म अमल अंदर बरकत फरमाए। बस चंद मिनट मेनू बर्दाश्त कर लो। एक रोज मोमिनो तुम्हें मरना जरूर है, पढ़ते रहो नमाज तो चेहरे पे नूर है, पढ़ते रहो नमाज ये कौले रसूल है। और जिस रोज तख्त पे बैठेगा किबरिया, उस वक्त क्या करोगे तुम्हें आएगी हया, मारे शर्म के तुम सर को झुकाओगे, जन्नत तो क्या मिलेगी जहन्नम में जाओगे। अल्लाह अकबर, अल्लाह पढ़िया करो नमाज। अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपनी पाक किताब कुरान पाक अंदर तकरीबन 700 से 750 मरतबा दे करीब अल्लाह ने नमाज का हुक्म दिता है। जिन्ना रब ने नमाज की तलकीन की है, उन्हें असी नमाज तो दूर नजर आने। नमाज़ां दे टाइम असी अपनी दुकानां ते नजर आने, नमाजी समझने नमाज उतनी अहम नहीं जितनी साडी शादी दा फंक्शन अहम है। नमाज उतनी अहम नहीं जिन्नी साडी दुकानदारी हमें, नमाज उतनी अहम नहीं जिन्नी साडी फैक्ट्री चलना हमें। कायनात दे लोगो रब दी जमीन ते उतना होर कोई अहम कम नहीं जितना अहम कम नमाज है। पढ़िया करो नमाज। अल्लाह दा कुरान ऐलान करदा पिया है, काल अल्लाहु तआला हाफिज़ू अला सलावात वस्सलातिल मुस्ता वकुमू लिल्लाहि कानितीन। पढ़िए करिए नमाज। नमाज बड़ी ज़रूरी है। साढ़े सारे दुनिया दे कम इतने अहम नहीं जितनी अहम नमाज है। पढ़ो करोगे ना इंशाअल्लाह, पंजे ही पढ़ोगे। अल्लाह पढ़ने दी तौफीक अता फरमाए। फिर कितने मौका मिले इंशाअल्लाह लंबी गुफ्तगू होएगी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।